پرچار کرنا چاہیدا ہے۔ فارسی دے اک شاعر نے آکھیا سی، "صد بار گناہ کردی و دیدی ثمرش را۔" توں 100 واری گناہ کیتا تے اوہدا نتیجہ وی بھگت لیا۔ "صد بار گناہ کردی و دیدی ثمرش را، نیکی چه بدی داشت که یک بار نہ کردی۔" نیکی دے وچ اوہ کیہڑا بھیڑ سی کہ توں اک وار وی نہ کیتی؟ جدوں ایہہ سمجھ لیا ہے کہ کم چنگا ہے، تے فیر اوہنوں کر لینا چاہیدا ہے۔ آخری شعر حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دے، ایہدے نال ہی اجازت چاہواں گا۔ آپ نے کہیا، جیوندیاں مر رہنا ہووے تاں دیس فقیراں بہیے۔ جیوندیاں مر رہنا ہووے تاں دیس فقیراں بہیے ہو، جے کوئی سٹے بڈھڑ کوڑا وانگ اروڑی سہیے۔ اروڑی تے کوئی کوڑا سٹن جاندا ہے تے اوہنے کدی انکار کیتا؟ کیونکہ اوہدا کم ہی ایہہ، اوہدا فنکشن ہی ایہہ۔ انسان the function اتباع، اس تابعداری توں اوہنوں کوئی نہیں ڈک سکدا۔ فیر آہندے نیں، جے کوئی کڈھے گالاں مہنے، اس نوں جی جی کہیے ہو، گلہ الامہ بھنڈی خاری، یار دے پاروں سہیے ہو، قادر دے ہتھ ڈور اساڈی، باہو جیوں رکھے